لله الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو أنهم أقاموا التوراة والإنجيل لأكلوا من فوقهم ولو أنهم أقاموا التوراة والإنجيل وما أنزل إليهم من ربهم لأكلوا من فوقهم ومن تحت أرجلهم اور اگر پہلیاں امتاں والے تورات اور انجیل والے اپنیاں کتاباں تے عمل کرن والے بن جاندے جو احکام اللہ نے نازل فرمائے انہاں تے عمل کرن والے بن جاندے لَأَكَلُوا مِن فَوْقِهِمْ وَمِن تَحْتِ أَرْجُلِهِمْ آسمانہ تو انہاں واسطے بڑا وافر مقدار دے اندر رزق اتردا اور زمین چوں بھی انہاں واسطے رزق دے انبار نکل دے ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی اور بزرگی دے لائق
اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات باری تعالی میری اور تساں تمام احباب دی طرفوں اللہ احکم الحاکمین امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انگنت لا تعداد درود و سلام نازل فرمان۔ حمد و ثناء اور درود و سلام تو بعد ہر انسان یہ چاہتا ہے کہ انہوں رزق بھی اچھا ملے، عزت بھی ملے، پرسکون زندگی گزار کے اس دنیا تو جدوں واپس جائے تے او دی واپسی بھی بڑے اچھے انداز دے اندر ہو جائے اور اللہ او دے تے راضی ہو جائے، او دی قبر او دے واسطے جنت دا باغیچہ بن جائے۔ ہر ذی شعور عقل مند سمجھدار انسان اس بات دا خواہش مند طلبگار اور اس بات دا امیدوار ہے۔ میں بھی دل دیاں گہرائیاں چو اے دعا کرنا کہ اللہ سانو ساریاں نو اپنی رحمت نال آسمانہ تو بھی اور زمین دے خزانیاں چو بھی اللہ وافر مقدار دے اندر رزق حلال نصیب فرما اور عزت والی زندگی نصیب فرما۔ اے عزت والی زندگی اور وافر مقدار دے اندر رزق اور باعزت دونوں جہانہ دا اللہ کریم نے سلسلہ اس شرط دے نال مشروط کر دیتا ہے کہ جیڑا بندہ اللہ دے قرآن دے مطابق اپنی زندگی بسر کرن دی کوشش کرے گا، قرآن دے احکام نو سینے لگائے گا، میں رب العالمین او دے واسطے واقعی پکا اور سچا اور مضبوط ترین وعدہ او دے نال کرنا کہ میں رب العالمین دنیا تے بھی رزق دی کمی نہیں رہن دیاں گا اور قیامت دے دن میں جنت دا رزق عطا کروں گا۔ میرا خیال ہے کہ یہ سودا کدی بھی گھاٹے والا نہیں ہوئے گا۔ جیڑا بندہ اللہ دی ذات نال سودا کر لیندا ہے، ساڈے آپس دے سودے، آپس دی لین دین دے معاملات اور لین دین دے جو بھی سلسلے نے دے اندر دھوکھا ہو سکتا ہے، لیکن اللہ دی ذات نے جڑا سودا فرمایا ہے او نہ آج نہ کل نہ موت تو بعد کسی وقت بھی پچھتاوا نہیں ہوئے گا۔ لیکن دعائیں کرو کہ اللہ دی ذات سانو پختہ طریقے نال مضبوط طریقے نال بارگاہ الہی دے اندر سودا کرن دی توفیق عطا فرمائے۔ دیکھیے میں بہت زیادہ ادب و احترام دے نال گزارش کراں گا کہ جس معاشرے دے اندر اسی رہ رہے ہیں، زندگی بسر کر رہے ہیں، قرآن کریم نے قدم قدم تے ساڑی رہنمائی فرمائی ہے اور میں ٹو دی پوائنٹ انشاءاللہ یکے بعد دیگرے قرآنی دلائل دے ذریعے تہاڈی خدمت دے اندر پیش کراں گا بات کہ لوگو قرآن دے احکام منن وچ ہی ساڈی عزت ہے، قرآن دے احکام تے عمل کرن وچ ساڈی عزت ہے۔ وقت تیزی نال گزرتا جا رہا ہے
اور دن بدن قوماں قرآن تو دور ہوندیاں جا رہی نے، قبل اس دے کہ قیامت دے دن اللہ دی بارگاہ وچ اللہ دے نبی شکوہ کر رہے ہون، وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا، قبل اس دے کہ وقت آ جائے کہ اللہ دے نبی اللہ دی بارگاہ وچ کھڑے ہو کے اے ارشاد فرما رہے ہون کہ الہ العالمین اے ہی میری امت دے او لوگ نے جنہاں کول اللہ تیرا قرآن گیا، انہاں نے تیرے قرآن دی کوئی پرواہ نہ کیتی، نہ پڑھن دی کوشش کیتی، نہ عمل کرن دی کوشش کیتی۔ اے کہندے سن ساڈے کول ٹائم ہی نہیں، ساڈے کول وقت ہی نہیں، اسی فارغ ہی نہیں قرآن پڑھن واسطے، ہور ہی سیاپے بڑے نے۔ جدوں اللہ دے نبی نے اللہ دی بارگاہ وچ بات کہہ دیتی کہ اے میرے پروردگار میں انہاں تو بری، اے میرے تو بری، کوئی بڑے تو بڑا بھی انسان ہوئے گا اوتھے بے یارو مددگار ہو جائے گا، بے بس ہو جائے گا، لیکن وہ بھی خوش نصیب نے، اللہ کریم اونا خوش نصیباں شامل فرمائے جیڑے ہر معاملہ اللہ دے قرآن تو رہنمائی حاصل کر کے کر دینے۔ مثال دے طور تے میں ویکھ رہا معاشرے دے اندر بے راہ روی دا اے عالم ہے، والدین نو قتل کیتا جا رہا ہے، اے قرآن تو روح گردانی دا نتیجہ ہے، اے قرآن نو کنڈ پیچھے سٹن دا سانو نتیجہ مل رہا ہے، حقیقی بھیناں نو قتل کیتا جا رہا ہے، حقیقی بھائیاں نو قتل کیتا جا رہا ہے، اور ایک دوسرے دا مال دھوکھے نال فریب نال کھادا جا رہا ہے، دلی طور تے تکلیفاں پہنچائیاں جا رہی نے، حقوق غصب کیتے جا رہے نے، خاوند دا بیوی دا بڑا نازک جا رشتہ ہے، بیویاں اپنے خاونداں نو قتل کرا رہی نے اور خاوند اپنیاں بیویاں نو مار رہے نے، کوئی رشتہ بڑے تو بڑا ایسا باقی نہیں رہ گیا جدا تقدس اساں پامال نہ کیتا ہوئے۔ اے سارے نتائج اس بات دے نے کہ اساں اللہ دے قرآن تو منہ پھیریا، نبی پاک دے فرمان تو روح گردانی کیتی، اور ساڈے وچ درندگی آ گئی، درندگی انسانیت تو اور زیادہ اسی کئی گنا زیادہ دور ہو گئے تے ساڈے وچ درندگی آ گئی، کسے رشتے دا تقدس باقی نہیں رہ گیا۔ میں آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر بڑے ہی ادب و احترام نال گزارش کرانگا، بڑے ہی ادب و احترام نال گزارش کرانگا کہ آ جاؤ آج بھی اللہ دے قرآن وال واپس لوٹ آئیے، اللہ دے قرآن تو پوچھ کے قدم اٹھائیے، نبی پاک دی حدیث تو پوچھ کے قدم اٹھائیے، اللہ دی رحمت آج بھی شامل حال ہو سکتی ہے، رزق بھی وافر مقدار وچ ملے گا، عزتاں دے تاج بھی پہنائے جان گے، دلی سکون بھی ملے گا، اور فوت ہونے تو بعد قبر جنت دا باغیچہ بھی بنے گی، اور آخرت دیاں ساریاں منزلاں او دی رحمت نال آسان ہون گیاں۔ میں پوری امت نو مخاطب کر کے یہ بات کہاں گا، آ جاؤ اللہ کریم نے پہلیاں امتاں نو اونا دیاں کتاباں دے حوالے نال بات کہی سی، وَلَوْ أَنَّهُمْ أَقَامُوا التَّوْرَاةَ وَالْإِنْجِيلَ وَمَا أُنزِلَ إِلَيْهِمْ مِنْ رَبِّهِمْ، اگر وہ تورات اور انجیل دے مطابق عمل کرنے والے بن جاندے اور جو اللہ نے نازل کر دیتا ہوتے عمل کرنے والے بن جاندے، اللہ کریم فرماندے نے لَأَكَلُوا مِنْ فَوْقِهِمْ وَمِنْ تَحْتِ أَرْجُلِهِمْ، میں آسمانہ تو رزق دے دروازے کھول دیندہ، زمین چو رزق دے خزانے انہاں واسطے مہیا کر دیندہ، لیکن انہاں نے کام کیتا نہیں، آخر ذلیل و رسوا ہو کے دنیا تو چلے گئے۔
تے اج ساڈے کول اللہ دا قرآن ہے، اللہ دی طرفوں یہ نازل شدہ کتاب ہے۔ اللہ کریم فرماندے نے اور جے وہ پہلیاں کتاباں دے عمل کر لیندے تے انہاں نوں اینیاں عزتاں ملنیاں سن، تے اے جڑا قرآن ہے تے انہاں کتاباں تو ساریاں تو افضل تے اعلیٰ کتاب ہے۔ لوگو اس کتاب وال آ جاؤ، ایدے تے عمل کرن والے بن جاؤ۔ اے ویکھو ہن قرآنی احکام کی نے، میں یہ بات بڑے یقین نال تے وثوق نال کہہ سکنا انشاءاللہ۔ ایک ایک بات نو اگر تساں غور نال سمجھ لیا، مسئلہ والدین دے بارے قرآن سانو کی کہہ رہے ہیں، پھر میں رشتہ داراں دے بارے، پھر میں یتیماں دے بارے، پھر مسکیناں دے بارے، پھر جناب اپنے ہمسایاں دے بارے، پھر خاندان و بیویاں دے بارے کی حکم دیتا جا رہا ہے۔ اگر اسی سارے معاملات نو قرآن دی روشنی دے اندر حل کرن والے بن جائیے، کوئی جھگڑا نہ رہ جائے، کوئی رولا نہ رہ جائے، کوئی اختلاف نہ رہ جائے، معاشرے دے اندر امن ہی امن قائم ہو جائے، تے رزق بھی وافر مقدار وچ آسمانہ تو بھی آئے، زمین چو بھی مہیا ہونا شروع ہو جائے۔ لیکن لو، اے لفظ لو جڑا ہے نا، جویں اسی نا کاش کہ اے کام ہو جاندا، کاش کہ اے کام ہو جائے، جے کدی اے کام ہو جائے تے اینج اللہ دیاں رحمتاں اے حد تک ہی نہ روے، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ دیکھیے قرآن کریم نے والدین دے رشتے دے بارے، والد دا رشتہ بھی بڑا مقدس ہے، والدہ دا رشتہ بھی بڑا مقدس ہے۔ اللہ کریم نے جتھے اپنی توحید دا ذکر فرمایا ہے، دوسرے نمبر تے والدین دا مقام بیان کیتا ہے۔ معلوم ہوندہ ہے دنیا تے جدو بندہ ہوندہ ہے، کوئی بھی بچی بچہ پیدا ہوندہ ہے، والدین اپنیاں تمام تر تکلیفاں برداشت کر دیا ہویاں، بھوک پیاس برداشت کر دیا، گرمیاں سردیاں دے موسم برداشت کر دیا، تمام تر تکلیفاں اپنی ذات تے برداشت کر لیندے نے۔ لیکن او والدین جنہاں نے سارا کچھ برداشت کر کے اپنے لاڈلے نو، اپنے لختے جگر نو، اپنے نور نظر نو بڑے ہی ناز و نخریاں نال پالیا، وہی اگر جوان ہو گیا ہے تے جوان ہو کے انہیں بزت کرنا شروع کر دیتا ہے، انہیں والدین نو ذلیل کرنا شروع کر دیتا ہے، والدین نو سمجھ دے کچھ نہیں۔ حتیٰ کہ بعض ایسے بد نصیب نے، اے چند دن پہلے تساں پڑھیا ہونا ہے، اخبارات تے آیا ہے، میڈیا وچ بات عام ہوئی ہے، شیخو پورے دے علاقے دے اندر ایک نوجوان بدبخت جنہیں اپنی والدہ نو، اپنے والد نو اور غالباً شاید ہمشیرہ ہے یا پائی ہے، یہ تین افراد تے مٹی دا تیل سٹ کے آگ لا دیتی ہے۔ اے اندازہ کرو ساڑی درندگی دا کی حال ہے۔ اسی غیر مسلم دے سامنے کیڑا منہ لے کے پیش ہو سکنے ہاں؟ او لوگو قرآن، اللہ دی قسم غیر مسلم نے قرآن پڑھے ہے، غیر مسلم نے قرآن دا ترجمہ پڑھے ہے، غیر مسلم نے ساڑھے نبی دی حدیث دا مطالعہ کیتا ہے، او اس بات دے اتے 100% یقین کر دینے کہ اگر محمد صلی اللہ علیہ وسلم دے فرمانہ تے عمل کر لوے بندہ، اگر قرآن دے اتے عمل کر لوے تے کدی بندہ پریشان نہیں ہو سکتا۔ غیر مسلم کہہ رہے ہیں، غیر مسلم تے اسی ساڑھے کول اللہ دا قرآن، ساڑھے کول نبی پاک دا فرمان، لیکن اسی ایسے بد نصیباں۔ شرم دی بات ہے، شرم دی بات۔ ہائے ہائے ہائے، رب العالمین نے فرمایا لوگو والدین دا رشتہ بڑا عظیم رشتہ ہے، بڑا مقدس رشتہ ہے، اور میں قرآن دی روشنی دے نال انشاءاللہ ہر مسئلہ نبی پاک دے فرمان دی روشنی دے اندر پیش کرنا ہے۔ نوجوانوں مسلمانوں، اپنے والدین نو گالیاں دین والے ہو، اپنے والدین نو جان تو مارن والے ہو، اپنے والدین نو آگ دے اندر جلان والے ہو، کتے ایسا نہ ہوئے
رب العالمین توانو بھی جہنم حاویہ دے اندر داخل کر کے اللہ دی ذات ہمیشہ ہمیشہ آواز دے توانو جہنمی بنا دیں. اس رشتے دا تقدس کیے اللہ جنہ دے والدین زندہ نے اللہ اپنی رحمت دے نال والدین دی عزت کرن دی توفیق عطا فرما. جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں نو زیادہ تو زیادہ دعاواں دی صدقات و خیرات دی توفیق عطا فرما. دوویں طریقے دسے نے اگر والدین دنیا تو ریلت فرما گئے دعا کریا کر اپنے ابو تے امی واسطے دعا کریا کر رب اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. اللہ دی ذات فرماندے نے میرے بندیا میری بارگاہ دے اندر سوال کریا کر کیونکہ ہر خیر میرے کولوں مل سکتی ہے ہر بھلائی میرے دربار چوں مل سکتی ہے. جے میں سزا دین تے آواں تے میں ہی سزاواں دینا واں رحم کرن تے آواں تے میں ہی رحم کرنا واں. اس واسطے اپنے ابو تے امی واسطے رحم دی اپیل کر لیا کر انج کر کے تے لفظ بھی اللہ کریم فرماندے نے لفظ بھی میں آپ ہی دس دینا واں. اللہ فرماندے نے کہہ دیا کر میرے بندیا رب ارحمہما کما ربیانی صغیرا. اے اللہ جویں میں چھوٹا جیسا میرے تے انہاں نے محبتاں کیتیاں رحمتاں کیتیاں شفقتاں کیتیاں جویں او میرے تے محبتاں رحمتاں شفقتاں فرماندے رہے ارحمہما اے میرے پروردگار میرے ابو تے امی تے بھی اس طرح رحم کر او تیرے مہمان بن گئے تیرے کول آ گئے اللہ انہاں دیاں روحاں نو اعلیٰ علیین دے اندر پہنچا دے انہاں دے جسم جڑے قبراں دے اندر نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغیچے بنا دے. حدیث پاک دے اندر آندا ہے جڑے نوجوان جڑیاں بچیاں بچے اپنے والدین واسطے دعا کرن والے اللہ دی ذات انہاں دیاں دعاواں نو قبول فرما لیندے نے. دعاواں قبول فرما کے انہاں دے والدینیاں دیاں قبراں نو اللہ جنت دے باغیچے بنا دیندے نے انہاں دا عذاب قبر ختم فرما دیندے نے. جے والدین دنیا تو ریلت فرما گئے فرض عین سمجھو قبر تے بھی جانا ہے قبر تے جا کے بھی دعا کرنی ہے اور اگے پیچھے بھی سفر حضر دے اندر جتھے بھی دعا دی قبولیت دا سمجھو کہ اب موقع ہے اوتھے انہاں واسطے دعاواں کرنیاں نے. تے جے دنیا دے اتے زندہ موجود نے اللہ دا قرآن کہہ رہا اللہ دا قرآن زیادہ تر حوالے انشاءاللہ قرآنی آیات دے میں پیش کرانگا اور اے بات میں اللہ دی توفیق نال تو آڈے دل جان دے اندر بٹھانی ہے کہ اللہ دا قرآن رشتیاں نو جوڑن واسطے آیا ہے رشتیاں نو توڑن واسطے ہر ایک نالی سبحان اللہ. والدین دیواری آئی وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنْكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ. اللہ دا قرآن سورہ بقرہ آیت نمبر 83 دے اندر رب العالمین پیارے انداز دے اندر فرما رہے نے لوگو اساں بنی اسرائیل کو بھی اس بات دا وعدہ لیا اقرار لیا لا تعبدون الا اللہ اللہ تو علاوہ تساں کسے دی عبادت نہیں کرنی وبالوالدین احسانا. بنی اسرائیل نال بھی ساڈا اے ایگریمنٹ ہویا کہ ویکھو اپنے والدین نال احسان کرنے ہر دور دے اندر ہی آدم علیہ السلام تو لے کے ہن تک اور پھر قیامت دیاں کندھاں تک والدین دا مقام برقرار ہے. والدین دے بارے وَبِالْوَالِدَيْنِ احسانا. دوسری آیت ذرا سنیے وَعْبُدُوا اللَّهَ
یہ سورت بقرہ دی آیت نمبر 36 نوٹ فرمانا، وَعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ۔ اندازہ فرماؤ، پہلے اللہ دی عبادت نہیں کرنی، پہلا آرڈر اے وے، تے دوسرا والدین دی نافرمانی نہیں کرنی۔ والدین دا کنواں نمبر ہے؟ اللہ دی ذات نے اینا دعا آیتاں دے اندر فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، والدین نال احسان کرنا ہے۔ تیسرا حوالہ ذرا نوٹ فرماؤ، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ اے تیسرا حوالہ نوٹ کر لو، رب العالمین فرماندے نے میری عبادت میری کرنی ہے، میرے تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی۔ تے دوسرا آرڈر وَبِالْوَالِدَيْنِ احسانا، قرآن کہہ رہا سانو، قرآن کہہ رہا میرے بھائی، جے قرآن دا حکم مننا گے اللہ بھی راضی، اللہ دا نبی بھی راضی، فرشتے بھی راضی، کائنات دا ذرہ ذرہ تیرے واسطے دعاواں کرے گا۔ جیڑا والدین دی عزت کرن والا ہے، والدین دی خدمت کرن والا ہے، قرآن کہہ رہا او دے واسطے رحمتاں ہی رحمتاں۔ اور ایک حدیث دے اندر میں نبی پاک دا فرمان پیش کردہ جاواں، آقا فرماندے نے رضا الرب فی رضا الوالدین۔ عرشاں تو آواز ہم دیئے، ویکھ لیں بندیا، ٹھیک ہے تو بڑا طاقتور ہوئیں گا، بڑا علم والا ہوئیں گا، بڑی سمجھتے سوچ دا مالک ہوئیں گا، ایڈوکیٹ ہیں، وکیل ہیں، جج ہیں، ملک دا صدر کیوں نہیں بن جاندہ، بڑے تو بڑے عہدے تے کیوں نہیں چلا جاندہ، وَبِالْوَالِدَيْنِ احسانا، پھر بھی تو والدین نالوں اچھا نہیں ہو سکتا، والدین نالوں افضل نہیں ہو سکتا۔ معلوم ہندہ نبیاں نے بھی اپنے والدین دیاں قدراں کیتیاں، نبوت دا درجہ چھوٹا درجہ نہیں۔ غور کرو ذرا، لمحہ فکریہ، ساریاں ڈگریاں، سارے عہدے، میجر، جنرل، کرنل، جج، پھر جناب چیف جسٹس آف پاکستان، پتہ نہیں کڈیاں وڈیاں پوچھلانے، کڈے وڈے انہاں دے عہدے نے، کنے وڈے القاب نے، اے سارے ہیچ نے۔ اللہ دا قرآن کہہ رہا ہے دنیا والے ہو۔ اللہ دے نبی یوسف علیہ السلام نبی بھی بن گئے، اللہ تے ملک دے بادشاہ بھی بن گئے، تے مصر دے وچ جدوں اپنے ابو تے امی نوں بلایا، قرآن بیان کر رہا ہے وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ، سبحان اللہ، اپنے ابو تے امی نوں تخت دے اتے بٹھایا۔ ساڈے پاکستان وچ پا نہ پڑی تے وقت نوں پڑی، اللہ دی قسم کوڈیوں کھوٹے نہ کوئی پلے تیلا دے کر دی میلا، کوئی گل نہیں، کوئی بات نہیں، 4 ٹکے نظر آ جان تے والدین نالوں نظریں ہی تبدیل کر لیندے نے۔ والدین تو جی ہر گل لکانی شروع کر دیندے نے، والدین تو ہر گل چھپانی شروع کر دیندے نے۔ کاروبار ہے ادھر کیے، سبحان اللہ۔ اللہ کریم فرماتے ہیں پاویں کوئی نبوت دے عہدے تے چلا جائے، والدین دی عزت کرنی ہے۔ قرآن کہہ رہا ہے نوجوانوں قرآن دا حکم مننا ہے، جے قرآن دے حکم دا انکار کیتا، وَمَن لَّمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ۔ اللہ کریم فرماندے نے میں قرآن دے اندر فیصلہ کر دیتا ہے، پاویں کوئی تواڈے چوں کنے عظیم عہدے تے چلا جائے، اپنے والدین دی خدمت کرنی ہے، والدین دی عزت کرنی ہے، والدین دا احترام کرنا ہے۔ اللہ کریم دا فیصلہ ہے، میں 3 آیتاں پیش کیتیاں یکے بعد دیگرے۔ اللہ کریم فرماندے نے میری عبادت کرنی جے میرے تو علاوہ کسے اور دی عبادت نہیں کرنی۔ وَبِالْوَالِدَيْنِ احسانا، دوسرے نمبر تے اپنے والدین دے نال احسان کرنا ہے، عزت کرنی ہے، انہاں دیاں دعاواں لینیاں نے۔ میں صدقے تے قربان جاواں، اللہ دے نبی سبحان اللہ
دو لفظاں جو مسئلہ سمجھا دیتا. آقا فرماتے نے ہما جنتوں کا وہما ناروں کا، اے تیرے ابو تے امی اے دوویں تیرے واسطے جنت بھی بن سکدے نے، تیرے واسطے دوویں جہنم بھی بن سکدے نے. کی معنی؟ جے دعاں دی فرما برداری کریں گا جنت دا وارث بن جائیں گا. نبی پاک نے آپ گارنٹی دیتی جیڑا والدین نو راضی کر کے آئے گا میں انہوں اپنے نال جنت لے جاواں گا. سبحان اللہ. ایک مینوں آندا ہے میں انہوں کی سمجھنا، انہوں تے بولن دا پتہ نہیں اور انہوں تے علم ہی نہیں، یہ تے ہے نہیں جاہل تے میں بڑا پڑھیا لکھیا ہوا. واہ بھائیا کتھوں آئے ہیں اور کتھوں آیا ہوش دے کر. ہائے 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 رب رحمہما کما ربیانی صغیرا. آج کل دیاں ٹھنڈیاں سردی دیاں راتاں دے اندر اللہ اللہ سردی دیاں ٹھنڈیاں ہواواں ٹھنڈے پانی تیری وجہ تو برداشت کر دی رہی. تیری والدہ نے تینوں کدی ٹھنڈ نہیں لگن دیتی، تینوں پریشان نہیں ہون دیتا. رب العالمین فرماندے نے آپ بھکھیاں رہ کے تینوں رجا کے کھلان والے، آپ پھٹے پرانے پہن کے تینوں اچھا لباس پہنان والے. تیری خوشی دے نال خوشی ہے، تیری پریشانی دے نال ہی پریشان ہو جاندے نے. اللہ نے ایویں درجہ دجا نہیں جے رکھیا. اے دو آیتاں میرے سامنے نے. آیت نمبر 36 سورت البقرہ، آیت نمبر 83 سورت البقرہ. رب العالمین فرماندے نے لا تعبدون الا اللہ، اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی. وَبِالْوَالِدَيْنِ احسانا، والدین نال احسان کرنا ہے. ایتھے بھی پہلا اللہ دی توحید دا نمبر، دوسرا والدین دے نال احسان کرن دا نمبر. اگلی آیت نمبر 36 وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، اللہ دی عبادت کرو، اللہ نال کسے نو شریک نہیں ٹھہرانا. وَبِالْوَالِدَيْنِ احسانا، والدین نال احسان کرنا ہے. تے اگلی تیسری آیت فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. میں دہرا کے تیسری دفعہ یہ بات بیان کر رہا. اللہ دے نبی دی عادت مبارکہ سی ایک بات نو تین دفعہ دہرا کے بیان کر دے، سنن والے دے ذہن وچ اچھی طرح بات بیٹھ جاندی. رب العالمین فرماندے نے تیرے رب نے فیصلہ فرما لیا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ احسانا. اللہ کریم فرما رہے نے لوگو اللہ دی توحید تو بعد یاد رکھے آجے جویں اللہ نے تواڈے تے بڑے انعام کیتے نے، اللہ نے بے شمار نعمتاں عطا فرمائیاں نے، اللہ نے بڑے احسانات فرمائے، ایویں تیرے والدین دے بھی تیرے تے بڑے احسان نے. میں پھر دہرا دیاں شیخ پورے دے علاقے جڑا خبیث آدمی نے اپنی والدہ نو جلایا ہے، اپنے والد نو جلایا ہے، اپنے غالباً بھائی نو یا بہن نو جلایا ہے. اے جڑا واقعہ اللہ دی قسم رونگٹے کھڑے کر دیندا ہے. اور اے درندے کتھوں پیدا ہو گئے اے معلوم ہوندا ہے قرآن تو دور نے. اے کسے نیک مجلس وچ نہیں بیٹھ دے، علماء دے خطابات ہو جا نوجوان نہیں سن دے، انہاں نو دین دی اپنی دین دی واقفیت نہیں. اور جڑے درندے بن کے والدین نو جلا رہے نے، والدین نو قتل کر رہے نے، کوئی والدین تے فائر کر رہا ہے، کوئی والدین دے اتے عجیب قسم دا تشدد کر رہا ہے. آپ پچھلے دنوں چ ایک والدہ راول پنڈی دے علاقے دے اندر ایک نوجوان نے اپنی والدہ نو قتل کیتا ہے تے بیویاں تو چڑھ کے، ہائے میرے اللہ، بیویاں تو چڑھ کے قتل کر رہے ہیں، بیویاں تو چڑھ کے. اللہ اللہ، اے تے پتہ لگنا ہے نا جدو اللہ دی عدالت پیش ہوئے. اے سارے دی اللہ نے حق بیان کیتے ہیں. بیوی دا مقام اپنی جگہ تے، بھیناں دا مقام اپنی جگہ تے، بھائیاں دا مقام اپنی جگہ تے، اور بھراواں دا مقام اپنی جگہ تے، والدین دا مقام اپنی جگہ تے. نبی پاک نے فرمایا ہے
اے سمندر نو کوزے وچ بند کر دیتا ہے۔ مسلمانوں میں اللہ دی رحمت دے نال صرف کاموں کی والیاں نو مخاطب نہیں کر کے کہہ رہا، میں پوری دنیا دے امت مسلمانوں مخاطب کر کے کہہ رہا ہاں۔ رب العالمین دے پاک پیغمبر نے اعلان فرما دیتا ہے، انزل الناس منازلہم، جو اللہ نے کسے نو رتبہ عطا فرمایا ہے، بھیناں دا مقام اپنی جگہ تے، بھائیاں دا مقام اپنی جگہ تے، والدین دا مقام اپنی جگہ تے، بیوی دا مقام اپنی جگہ تے، جو کسے دا درجہ ہے او دے مطابق تسی چل دے جاؤ، کل قیامت دے دن اللہ تو انو اپنی جنت دا مہمان بنائے گا۔ ایک دا حق دوسرے نو نہیں دینا، مالی حق بھی نہیں دینا۔ دو بیٹے نے تے ایک ماں نو بہتا چنگا لگتا ہے تے ماں کہندی ہے چل کوئی گل نہیں، انہوں 2-4 لاکھ بہتا دے دینا۔ نا، والدین نو اجازت نہیں نا انصافی کرن دی، والدین نو اجازت نہیں نا انصافی کرن دی۔ کھلان پلان وچ بھی عدل و انصاف کرو، جے ایک روٹی ماں نے پکا کے ایک نو دیتی ہے تے سارے نو ایک ہی دے وے، جے ایک چیز دیتی ہے تے ایکو جی دے وے۔ ساڑھے نبی نے اس اولاد دے بھی حقوق بیان کیتے نے، اور میں انشاءاللہ آگے چل کے قرآن دی روشنی دے اندر بیان کرانگا۔ جدوں والدین بھی قرآن دے مطابق چلن تے اولاداں بھی قرآن تو پوچھ کے قدم اٹھان، پھر فتنہ ہو سکدا، پھر فتنہ نہیں ہو سکدا۔ آئیے ذرا رب العالمین نے رشتہ دار جڑے نے عام رشتہ دار، جدوں اینا دیواری آئی سورت النساء آیت نمبر 8، میں اللہ دی رحمت دے نال پوری دلیل دے نال بات کرانگا۔ رب العالمین نے عام رشتہ داران دے بارے بھی فرمایا، قرآن کہہ رہا ہے انہاں نال بھی حسن سلوک کریا کرو، کسے رشتہ دار دا دل نہ توڑیا کرو، کسے رشتہ دار دے نال ظلم تے زیادتی نہ کریا کرو۔ وَإِذَا حَضَرَ الْقِسْمَةَ أُولُو الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينَ فَارْزُقُوهُم مِّنْهُ وَقُولُوا لَهُمْ قَوْلًا مَّعْرُوفًا۔ ترجمہ سنیے، فوت ہو گیا کوئی فوت ہونے والا فوت ہو گیا ہے، او دی جائیداد تقسیم ہو رہی ہے، او دی جائیداد تقسیم ہو رہی ہے، تے جدو تقسیم ہو رہی ہوئے تو آڈے رشتہ دار ماڑے غریب وہ بھی آگے تو آڈے کول بہ جان، کوئی آس امید لا کے شاید ایڈا وڈا ساڈا رشتہ دار امیر سی، اینی دی جائیداد سی، اسی غریب دے رشتہ دار ہاں، وہ بھی کوئی آس امید لا کے آگے تو آڈے کول بیٹھ جان، انہاں نو جھڑکا نہیں دینیاں، انہاں نو تکے مار کے باہر نہیں کر دینا، دروازے لاک نہیں کر لینے، چلو دوڑ جو تو آڈا تے حصہ ہی کوئی نہیں، تو آڈا تے تعلق ہی کوئی نہیں۔ اگر کوئی ماڑا بندہ غریب بندہ تو آڈا رشتہ دار، تو آڈا رشتہ دار کوئی آس امید لے کے آگے ہے، میں صدقے جاواں قرآن نے ٹھنڈا پا دیتیاں، قرآن نے بڑا پیارا اعلان کر دیتا۔ وَإِذَا حَضَرَ الْقِسْمَةَ، جدوں وراثت دے تقسیم ہون دے وقت اولو القربہ قریبی آ جان، والیتامہ یتیم آ جان، والمساکین مسکین آ جان، فَارْزُقُوهُم مِّنْهُ، سبحان اللہ۔ اللہ دا قرآن کہندہ تکے نہیں مارنے، اللہ نے اپنے نبی نو فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ اے میرے محبوب پیغمبر یتیماں نو تکے نہیں مارنے، یتیماں نو چڑکا نہیں دینیاں۔ اے میرے محبوب پیغمبر یاد کرو تو آڈے تے بھی یتیمی دا دور آیا سی، تے میں ادو اعلان کیتا سی اگر ساری دنیا میرے نبی نو چھڑ دے گی تے میں اپنے نبی دی عزت دی حفاظت آپ ہی کر لواں گا۔ وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَىٰ فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ۔ اے میرے محبوب پیغمبر میں تو انو فقیر پایا، میں غنی کر دیتا، میں تو انو یتیم ویکھیا، میں تو آڈے نال پیار تے محبت دی اخیر کر دیتی، میں تو انو تو آڈی یتیمی محسوس ہی نہیں ہون دیتی۔ اس واسطے یتیم آ جائے سامنے، یتیم آ جائے، نہیں چڑکنا نہیں گالیاں دینیاں۔ اور جنہاں نے مسکیناں نو چڑکیا، جنہاں نے یتیماں نو چڑکیا، آج کل ساڑھے ہاں
ہائے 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 ایک بندہ ماڑا سی بڑی دوروں سفر کر کے آیا کسے چودھری دے گھر وہ چوکیدار نے اگے جان دیتا بھی بندہ واہ داڑھی سونی رکھی ہے تے انج لگدا ہے جویں فرشتہ ہے چوکیدار نے اگے جان دیتا اندر گیا ہائے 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 تے او جڑا امیر آدمی آندا ہے تینوں اندر کنے آن دیتا ہے ہائے میرے اللہ دی قسم ایہو جا نیک بندے جدے گھر قدم رکھ دین انہوں اللہ دا شکریہ ادا کرنا چاہیے کہ کوئی اللہ دا نیک بندہ آ گیا ہے اللہ دا ولی آ گیا ہے ایڈی فرشتہ والی شکل و صورت والا آ گیا ہے نیک بندے میرا رزق نیک بندہ کھائے گا چاہیے وے پیار نال محبت نال انہوں کول بٹھایا جائے انہوں نال بٹھا کے کھلایا جائے ہائے ہائے چڑکاں دے کے انہوں باہر کر دیتا تھکے دے کے باہر کر دیتا ایک واقعہ بڑا معروف واقعہ ہے دو میاں بیوی رل کے دوپہر دا ٹائم میں بڑے مزے دے نال بڑے چرگے مرگے کھا رہے نے بڑی جناب عالی عیش دی زندگی بسر کر رہے نے لیکن اللہ دے قرآن تو دور نے دین اسلام تو دور نے دعا تے جوانی دا عالم ہے کھانا کھا رہے نے کسے یتیم مسکین نے آ کے باہروں دروازہ کھٹکھٹایا اے بندہ دوڑیا آیا انہوں آ کے تکے مارے گالیاں دیتیاں چل دوڑ جا اسی بڑے مزے نال بڑے سکون نال کھانا کھا رہے ہیں ساڑھے آرام دے وچ تو خلل پایا ہے ساڑھے سکون دے اندر تو آ کے بدمزگی پیدا کیتی ہے تکے مار کے انہوں کر دیندہ ہے او مسکین جدو چلا جاندہ ہے تے آسمانہ وال نگاہاں اٹھا کے کہندہ ہے یا اللہ میں تیدا کچھ نہیں بگاڑ سکدا اللہ میں اپنا مقدمہ تیری بارگاہ وچ پیش کر دیتا ہے اللہ فیصلے تو کرنے نے انہا یتیمات زیادتی نہ کریا کرو کدی کدی کسے دی ہائی پہ جاندی ہے کدی کسے دی ہائی پہ جاندی ہے اللہ کیونکہ نبی پاک علیہ السلام دا فرمان حق کے آقا دا فرمان سچے آپ نے فرمایا لیسا بینہو و بین اللہ حجاب مظلوم دی ہاتھوں بچیا کر کدی کدی یہ ڈائریکٹ اللہ دے عرش نو ہلا دین دیئے اللہ کریمو دی دعا نو بد دعا نو قبول کر لیندے نے اے تے اینی گل کہہ کہ یا اللہ میں تے دا کچھ نہیں بگاڑ سکدا اللہ میں جا رہا تیرے سپرد دا معاملہ تو جانتے اے بڑا بپھرے ہے اے بڑا آکڑے ہے اے بڑا مغرور ہے اللہ اے بڑا متکبر ہے میں دا کچھ نہیں بگاڑ سکدا ہائے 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 اے چلا جاندہ ہے اے ہاں اللہ کریم نے سن لئی چند دنہ تو بعد میاں بیوی دے درمیان نچاکی پیدا ہو گئی اے صدا حالات اکو جائے صدا فیکٹریاں نہیں چل دیاں رہندیاں صدا کارخانے نہیں جے چل دے رہندے لوگوں ہے جڑی دنیا ہے اے دے عروج و زوال نو تسی بھی ویکھ رہے ہو آج اگر کوئی لاکھ پتی ہے آج اگر کوئی کروڑ پتی ہے تے کل نو او منگ دا نظر آ رہے ہے فقیرانہ زندگی گزار دا نظر آ رہے آئے او بادشاہاں نو تختوں سٹے تے پل وچ کرے ویرانہ آج زائت فقیران تائیں دیوے تخت شہانہ کدی کدی والدین دعاواں کر دے رہندے نے یا اللہ میرے بچے دی روزی وچ برکتاں پا دے میرے بچے دے کاروبار نو وسیع کر دے اللہ میں بھی رونقاں ویکھ کے جاواں والدین نو تے رونقاں ویکھنیاں نصیب نہیں ہوندیاں لیکن انہاں دیاں دعاواں اللہ کریم محفوظ کر لیندے نے جو ہی والدین دنیا تو چلے جاندے نے اللہ کریم رزق دے دروازے کھول دیندہ ہے لکھاں کروڑا پتی بچہ بن جاندہ ہے تے پھر بچہ رو رو کے کہندہ یا اللہ اے میرے ابو تے امی دیاں دعاواں نے اللہ میں جیڑا بھی خرچ کرا میرے ابو تے امی نو ثواب عطا کر دیویں انقلاب ہوندے رہندے نے حالات بدل دے رہندے نے اور کاموں کی والو ایک دو چار نہیں تو آڑے سامنے بے شمار مثالہ نے بے شمار مثالہ نے اللہ استقامت نصیب فرمائے اے میں کسے کڑے دا ٹکن بننا چاہیے مستقل مزاجی دا مظاہرہ کرنا چاہیے ابن الوقت نہیں بننا چاہیے سوچئے ذرا سوچئے
اے میاں بیوی دا تنازع جڑے دوپہر دے وقت جنہاں نے ایک فقیر نو تکے دے کے باہر کر دیتا ہے، نتیجہ کی نکلیا؟ ہائے ہائے ہائے، ادھر حالات بدلنے شروع ہو گئے۔ بیوی کہندی ہے تیرا کاروبار بند ہو گیا ہے۔ اللہ بیویاں بھی نیک نصیب فرمائے۔ یقین کرو کئی ایسیاں ہونیاں آ جاندیاں نے، کئی ایسیاں آفتاں آ جاندیاں نے، او لاں بوکا لے کے بہ جاندیاں نے۔ اے پنجابی دا جملہ، پنجابی دا، او ستیہ ہی ناس کر دیندیاں نے، ایسیاں منحوس ہوندیاں نے، کاروبار چنگا پڑا بندے دا چلدا ہوندا ہے، خیانت آ جاندی ہے، بے ایمانی آ جاندی ہے، بیوی بے دین ہوندی ہے، ناشکری ہوندی ہے، اللہ اللہ کاروبار دا پٹھا ہی بہ جاندا ہے تے بندہ سوچدا ہے بنیا کی عقل بھی میری ہوئی، فکر بھی میری ہوئی، فارمولے بھی کاروباری میرے ہوئی، لیکن ان کوئی کارنامہ میرا کم نہیں آ رہا۔ اے ڈیفیکٹ اصل پہ جاندا ہے بیگم والوں۔ دعا کرو اللہ شکر گزار بیگمہ نصیب فرمائے۔ جتھے بیگم شکر گزار آ جائے اللہ دی قسم رزق دی بہار آ جاندی ہے، رزق دی بہار آ جاندی ہے، اللہ رحمتہ نازل کردا ہے۔ میں اپنیاں بیٹیاں نو، اپنیاں ماما پہناں نو ایس ممبر دے حوالے نال گزارش کرانگا، انہاں تے بچاریاں اپنا آپ کھپانا ہی کھپانا ہے، مرداں نے تے ہر جگہ تے جانا ہی جانا ہے، پر جے کدی پیچھے تہاڈیاں دعاواں مخلصانہ ہون تے ہر کام دے وچ شکریہ اللہ دا ادا کرن والیاں تسی بن جاؤ تے پھر انشاءاللہ کمی رہندی، پھر رزق دی کمی نہیں رہندی۔ اللہ اللہ، ہر ویلے مرو مرو کرنا اے بھی کوئی عقل مندی؟ جدوں کوئی پوچھے مر گیا ککھ نہیں رہ گیا، میں تے جیوں دی آئیاں اونتریا میں تے تیرے گھر سکھ ویکھے ہی نہیں، ایڈا منحوس جملہ ہے، ایڈا برا جملہ ہے۔ لو جناب ادا کاروبار ٹھپ ہونا شروع ہو گیا، ملازمہ نے چھٹیاں لینیاں شروع کر دیتیاں، ٹھپ دیاں بالکل کام بند ہو گیا۔ بیوی کہندی ہن میرا گزارا تیرے کول نہیں، مینوں طلاق دے دے۔ سبحان اللہ، سبحان، صدا بادشاہی کدے کولے؟ صدا بادشاہی اللہ دے گھر وچ۔ اللہ سانو ازمائشاں تو محفوظ فرمائے، اونچی آمین کہہ دیو۔ اللہ دی قسم ہوا دا رخ ہوندا جے، ہوا دا رخ جدوں پیارا فضلاں ہارا رحم کرم تے آوے، چکڑ پریاں تے کٹے رلیاں پکڑ کے لئی جیل آوے۔ کئی بندے محلے وچ ایسے ہوندے نے انہاں نوں کوئی کول بھا کے راضی نہیں ہوندا تے چاندی دناں وچ اللہ انہاں دے اوتے اتنی رحمت فرما دیندا ہے۔ دسنا اے چاندے نے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ ہر گل دے اتے یقین رکھو کہ اللہ کریم دے قبضہ قدرت دے اندر ہے۔ اللہ میرے حال تے رحم کر درویں، مینوں امتحان وچ نہ پائیں یا اللہ اسی کمزور ہاں، امتحان دے قابل نہیں۔ جدو کاروبار ٹھپیا گیا، رولا مک گیا، بیوی کہندی ہے چوری صاحب، بٹ صاحب، رانا صاحب ہن مینوں طلاق دے دیو، میں تہاڈے گھر نہیں رہ سکدی۔ او طلاق لے کے چلی گئی۔ ہائے ہائے ہائے، اے دے کاروبار اینا ٹھپیا گیا، ہن در بدر منگدا پھردا ہے۔ اللہ میری توبہ، اللہ میری، قرآن تیرے تو صدقے تے قربان جاواں۔ اے قرآن کہہ رہا سی نا کہ عام رشتہ داراں نوں حقیر نہیں جے سمجھنا۔ وَإِذَا حَضَرَ الْقِسْمَةَ أُولُو الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ فَارْزُقُوهُم مِّنْهُ، جدوں کوئی منگن والا غریب مسکین تہاڈا رشتہ دار آ جائے، انہوں کچھ نہ کچھ دے دیا کرو، دھکے نہ ماریا کرو، انہوں گالیاں نہ دیا کرو۔ ہائے ہائے، وَقُولُوا لَهُمْ قَوْلًا مَّعْرُوفًا، جے نہیں دے سکتے تے کم از کم گل پیڑی نہ کریا کرو، گل پیڑی نہ۔ کئی بندے گل یہو جی کردے نے کہ بندہ کہندا یا اللہ مینوں ساری زندگی دا چہرہ نہ وکھائیں۔ ایڈا متکبر آدمی، ایڈا فرعون دی اولاد، یا اللہ ساری زندگی مینوں ایدا چہرہ نہ وکھائیں۔ اللہ کریم فرماندے نے جے کچھ نہ دے سکو تے گل بھی پیڑی نہ کریا کرو۔ ادھر ہویا کی ہن در بدر منگن جا رہا ہے،
یہ ہوئی جوڑا وہ گرے چلدیاں چلاندیاں حالات بدلتے ہیں. وہ جڑا آیا سی منگن واسطے جڑا انہاں دے در تے منگن واسطے آیا سی او دے تے اللہ نے رحمتاں دے دروازے کھول دیتے. تے رحمتاں دے دروازے کون کھول دا ہے؟ میں قرآن دی آیت دا حوالہ سورت المائدہ آیت نمبر 65 اور 66 تو انہوں درا کے یاد کرا رہا ہاں. اللہ دی قسم اللہ کریم فرمان رہے میرے قرآن تے عمل کر لو تو انہوں آسمانہ تو بھی رزق میں کھلا عطا کرانگا, زمین چو بھی وافر مقدار وچ رزق عطا کرانگا. اور میرے بندیو کم از کم میری گالتے تے یقین کر لو اور میرے نال اگریمنٹ کر لو, میرے نال کر لو, میں وافر مقدار وچ رزق دیاں. رب العالمین فرماندے نے میرے بندے ہو, میرے قرآن تے عمل کرن والے ہو, یتیماں نو چھڑکو گے, مارے جاؤ گے, مسکیناں نو تکے دیو گے, فقیراں دے نال بڑی تشدد دے نال پیش آؤ گے تو اڈا بیڑا گرک ہو جائے گا. اللہ کریم فرماندے نے آیا نو دروازے تے آیا نو چھڑکاں نہیں دئی دیاں, گالیاں نہیں دئی دیاں, انہاں دے نال برا سلوک نہیں جے کرنا. اے ویکھ لو کی اشر ہو گیا ہے. ادھر اللہ کریم نے رحمتاں دے برکتاں دے دروازے کھول دیتے. او ہویا اس طرح کہ اے بی بی ادھروں طلاق لے کے تے اتفاق ایسا ہویا نکاح او دے نال ہو گیا. سبحان اللہ سبحان اللہ. آئیاں بہاراں اور بہاراں پھر آئیاں. اے بھی دوپہر دے ٹائم تے دوویں میاں بیوی کھانا کھا رہے نے تے بیوی نو سارا واقعہ یاد سی. او بندہ او جڑا کدی چودھری ہوندا سی او منگدا انہاں دے دروازے تے آ کے دستک دے دیندا ہے. مسلمانوں نوٹ کر لو تلک الایام نداولھا بین الناس. اللہ کریم فرماندے نے دن میرے ہاتھ دے اندر نے, میں پھیرنا انہاں دناں نو. کدی چنگے وقت بھی آ جاندے نے, کدی برے وقت آ جاندے نے. مومن بندہ ہر حال دے اندر اللہ دا شکر گزار رہندا ہے. تے عورتاں نو دسیا جے خاوند دے اُتے ماڑا وقت بھی آ جائے جلدی نال طلاقاں نہ لین دے مطالبے کرنے شروع کر دیا کرو. ازمائش دی کڑی نکل جاندی ہے, اللہ ہور برکتاں فرما دیندے نے. سبحان اللہ سبحان. مانگ دیا انہاں دے دروازے تے آ کے دستک دیتی. چل دے جاؤ قرآن نے اللہ دی قسم نکھیڑے کر دیتے نے. سبحان اللہ. جس ویلے دروازے تے انج کر کے دستک دیتی او بی بی کھانا کھاندی روٹی بڑی شاندار ہے, روٹی لے کے دوڑی ہے تے انہوں کوئی پتہ نہیں باہر کون آیا ہے. وہ انہاں پتہ ہے کہ کوئی سائل آیا ہے تے سائل آوے تے او دے نال سلوک چنگا کرنا چاہیے, ماڑا اینی گالوں دے ذہن میں بیٹھی ہے. روٹی لے کے دوڑی ہے تے جا رہی ہے تے کی کہندا ہے میری بھی روٹی لئی جا, حصے دی بوٹی لئی جا. اینو ہاتھ لگے سن. اللہ اللہ. اے دیتے اللہ نے مہربانیاں کیتیاں سن. فقیری تو امیری تے آیا سی. اے کہندا ہے میرے حصے دی بھی روٹی لے جا, سائل نو خالی نہیں جان دینا. خامد نے آوازاں ماریاں کیوں کرنی ہے تیز تراریاں, میری بھی روٹی لئی جا, حصے دی بوٹی لئی جا. تے اگوں جس ویلے روٹی پھڑا کے واپس مڑن لگی بے ہوش ہو کے گر جاندی ہے. جس ویلے ہوش آیا انہوں پوچھدا کی معاملہ ہے. او کہندی ہے میں باہر جنوں روٹی دین واسطے گئی ساں او تے میرا پہلا خاون سی, آج در بدر منگ رہے ہے, آج در بدر دے تکے کھا رہے ہے. اللہ اللہ. سارا جدوں واقعہ سنایا کہ اسی فلاں جگہ تے رہندے ساں, فلاں جگہ تے بیٹھے کھانا کھا رہے ساں دوپہر دا ٹائم, واقعہ سارا سنایا. او کہندا ہے او جڑا سائل جنوں تکے تساں دیتے او تے میں ساں. ہائے ہائے ہائے. اللہ تو اپنی رحمتاں فرما لے. کوئی پاٹے کھا نہیں جے تے کوئی سیتے کھا نہیں جے. میں دعوے جھوٹے سارے معاملات کی دے اختیار دے اندر نے. روزیاں دین والا کون ہے؟ اور جڑا دین والا ہے وہی کھون والا ہے. جڑا خوشحالیاں عطا کرن والا ہے وہی غمیاں عطا کرن والا ہے. ایک وقت ہوندا ہے ایک گھر دے وچ
اللہ خوشیاں دے شامیانے بج رہے ہوندے نے اوہی گھر ہوندا ہے اتھوں میت اٹھائی جا رہی ہوندی ہے تبارک الذی بیدہ الملک بیدہ الملک اللہ دی قسم قرآن نے چنجوڑ دیتا ہے خبردار کر دیتا ہے وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اللہ کریم فرماندے نے میرے قبضے وچ جے بندے ہو سب کچھ میرے قبضے دے اندر نے آؤ ذرا نوٹ کیجئے ایتھے فرمایا رشتہ داراں نال چنگا سلوک کرنا ہے ماڑے بھی اوہی نے تواڈے ہی نے تے انہاں نوں تکے نہیں دینے اگے چل کے یتیماں دا معاملہ آیا پھر اللہ دا قرآن بولیا سبحان اللہ فرمایا فی الدنیا والآخرہ وَيَسْأَلُونَكَ عَنِ الْيَتَامَى اے میرے محبوب یتیماں دے بارے تواڈے کولوں پوچھ دینے قُلْ إِصْلَاحٌ لَهُمْ خَيْرٌ اللہ کریم فرماندے نے انہاں نوں دس دیو یتیماں واسطے تواڈے کول ہر وقت اصلاح دا پہلو ہونا چاہیدا ہے یتیماں دا مال ضائع نہ ہو جائے یتیماں دا مال تسی کھان والے نہ بن جاؤ ہضم کرو گے نہیں ہضم ہوئے گا قرآن نے کہہ دیتا ہے انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا یتیماں دا مال جڑے لک کے چھپ کے دھوکے نال فریب نال جڑے بندے کھانگے پاویں او کڈے عقل مند نے سمجھدار نے پاویں اہل حدیث نے اہل سنت وال جماعت نے پاویں جڑے بھی یتیم دا مال فریب نال دھوکے نال کھانگے اللہ دا قرآن کہہ رہا اپنے پیٹاں وچ اگ بھر رہے نے اللہ میری توبہ اللہ میری توبہ نہیں انہاں بچیاں نال دھوکا کرنا چاہیدا او تے جے چھوٹے نے انہاں نوں تے پتہ نہیں کسے گل دا تے جے انہاں دے یتیم دے مال دی حفاظت کریں گا اللہ تیرے جان دی بھی تے تیرے ایمان دی بھی حفاظت کر کے اللہ تینوں نبی پاک نے فرمایا یتیم دے سر تے جڑا شفقت دا پیار دا محبت دا ہاتھ رکھیں گا جننے وال تیرے ہاتھ تھلے آؤں گے میں انہیاں نیکیاں بنا دیاں گا یتیم نال احسان کریں گا اللہ تیرے تے احسان کرے گا تے جے یتیم نو کینچیاں مار مار کے او دا مال کھائی جائیں گا جس لو جوان ہوئے تیرا تے سارا گھاٹا پہ گیا ہے تیرا تے پیسہ بھی نہیں رہ گیا مک گیا ہے او سارا تیرے لیٹر بکس جو پہ گیا ہے تے اللہ کریم نے پوچھنا ہے قرآن کہہ رہا وَآتِ ذَا الْقُرْبَىٰ حَقَّهُ وَالْمِسْكِينَ مسکیناں دے مال تے بھی قبضہ نہیں کرنا یتیماں دے مال تے بھی قبضہ نہیں کرنا اور اللہ کریم نے یتیماں دے بارے اعلان کر دیتا ہے اللہ دوسری آیت سورت النساء دی آیت نمبر 2 دے اندر فرمایا وَآتُوا الْيَتَامَىٰ أَمْوَالَهُمْ وَلَا تَتَبَدَّلُوا الْخَبِيثَ بِالطَّيِّبِ جڑا یتیماں دا مال ہے او پورا دینا ہے او دے وچ تبادلے تبادلہ سمجھ دیو نا نکمہ او دے کھاتے یتیم دے کھاتے پا دینا تے چنگا اپنے کھاتے پا لینا اے تے خیر ساڑھے وچ ماشاءاللہ بڑی پیاری ریت ہے رل کے بیٹھے ہوئیے نا کھانا کھاندے ہوئیے تے دجے دا خیال نہیں کرنا جو چنگی بوٹی ہے ساری او کچوڑا مار کے تے اپنے پاسے لے آنی ہے دجے دے منہ نہ چنگی شاہ کوئی پہ جائے لیکن ساڑھے نبی دے صحابہ نے اللہ دی قسم آپ بھکھیاں رہ کے دوسرے نو رجا کے کھلایا آپ پیاسیاں رہ کے دوسرے نو رجا کے پلایا آپ پھٹے پرانے پہن کے دوسرے نو اچھے لباس دے کے دنیا والے نو یہ میسج دیتا کہ جڑا دوسرے دا خیال کرے اصل مسلمان ہے ہی ہو اساں سوچیا نہیں جڑا بودے لپیٹے مار لوے اصل مسلمان او پکا اہل حدیث ہو جاندہ ہے او پکا سنی پھر بن جاندہ ہے جڑا بودے لپیٹے مارن دا ماہر بن جائے نا میرے بھائی اللہ کریم نے نہ دعا مقاماتے پھر مسکین دیواری آئی سبحان اللہ مسکین دیواری آئی تے اللہ دا قرآن پھر بولیا واہ سبحان اللہ یتیم دی مسکین دیواری آئی اللہ کریم دا قرآن بولیا
اللہ اللہ لیشہدوا منافع لہم ویذکروا اسم اللہ فی ایام معلومات۔ سبحان، جدو قربانی دا گوشت کر دے ہو، ویکھو نا کتھے کتھے اللہ کریم نے نشاندہی کی تھی، جدو قربانی دا گوشت کر دے ہو تے پھر تساں کی کرنا ہے، فی ایام معلومات علی ما رزقہم من بہیمۃ الانعام فکلوا منہا وأطعموا البائس الفقیر۔ سبحان اللہ، اللہ کریم فرمانے جے تیرا پوٹھ دیاں بوٹیاں کھان تے دل کردہ ہے، جے تیرا بڑا آلہ قسم دا ران دا گوشت میں لینا ہے، میں فلاں لینا ہے، میں سینے دا لینا ہے، جے تیرا دل کردہ ہے تے مسکینہ دا بھی دل کردہ ہے۔ سبحان اللہ، اللہ کریم فرمانے نے بے ایمان نہیں ہو بننا، ایتھے دیانتداری دا تیرا بھی امتحان ہوئے گا، یتیم آ جان، مسکین آ جان، اللہ دا قرآن کہہ رہا ہے انہوں اطعموا البائس الفقیر، آپ بھی کھا تے جڑے فقیر آ جان منگتے آ جان انہوں بھی دے دیا کر۔ سبحان اللہ سبحان اللہ، قرآن کہہ رہا ہے، قرآن کہہ رہا ہے، اولاد دی واری آئی تے پھر قرآن بولیا۔ اے میرا انشاءاللہ موضوع ہدار ہے، اے باقی موضوع انشاءاللہ اگلے جمعے ہوئے گا تے تسی اپنے ٹائم تے ہی آیا جڑے ماشاءاللہ تشریف لے ہوندے ہو۔ اللہ دی قسم میرا اے دعویٰ ہے، سن لو دھیان نال، کہ میرا حق، میرے حق دی واری آئی، تواڈے حق دی واری آئی، یتیماں دے حق دی واری آئی، بیویاں دے حق دی واری آئی، بیٹیاں دے حق دی واری آئی، بزرگاں دے حق دی واری آئی، تے کون بولیا؟ اللہ دا قرآن بولیا، نبی پاک دا فرمان بولیا۔ اے سنن واسطے انشاءاللہ تساں تشریف لے ہونی ہے، وقت تے تشریف لے ہونی ہے، اور میں کہنا وہاں مسلمانوں قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں۔ قرآن ہر طرف انشاءاللہ بہاراں قائم کر دے گا، قرآن دی وجہ تو دلی سکون مل جائے گا، نہیں سکون ملے گا، نہیں ملے گا جڑا قرآن نو چھڑ دے گا انہوں سکون نہیں مل سکتا۔ مسلمانوں قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں۔ اللہ اللہ، اے قرآن نو جنا سینے لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں۔ میں قرآن دے ہر سپارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، نازل جس تے ہویا اس پیارے تو صدقے۔ اللہ نبی نال پیار نصیب فرمائے، اللہ قرآن نال پیار نصیب فرمائے۔ ٹائم ہو گیا انشاءاللہ ایتھوں ہی اگلا جمعہ شروع ہوئے گا۔ اللہ کریم قرآن نال پیار دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔